محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ اے نیا امت تیری احمد پیاریا، اے نیا امت تیری احمد پیاریا، باغ رسولاں تیرا اینا اجاڑیا، تے نویاں نویاں رسماں کڈ کے تے دین نو بگاڑیا، ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا، تے کوئی نہیں وارو بندا جند نو مانیندا، کوئی نہیں وارو بندا جند نو مانیندا، لگیا تھے گھٹ ملدا نہیں پانیندا، تے سامنے ایک حوض پیا دسے پیر حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آتے ملے گا کہتوں اللہ اللہ آخ دا اے رب تائیں پاک کلام جی، اے ملا اودو میں جدو اللہ دے قرآن دی تلاوت کرنی ہے تے اللہ دا قرآن پڑھنا ہے تو قرآن پڑھیں کی ملے گا؟ فرما دینے ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں، تے جنت دیاں ہو رہا تینوں ویخ کے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی آتے قرآن کیڑا ہے اللہ فرمان دینے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَازَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينَ۔ قرآن کو لو سوال کیتا جائے تے قرآن اپنا تعارف آپ کروا رہے آئے، اللہ فرمان دینے قرآن کو لو پوچھئے گا قرآن تسی کتھوں آئے ہو تے کیویں آئے ہو تو نازل کرنے والا کون ہے؟ تے قرآن اعلان کردہ ہے پیا اللہ فرمان دینے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، میں نو نازل کرنے والا رب العالمین تے لے کے کون آیا؟ نازل بِهِ الرُّوحُ الْأَمِينَ، نازل بِهِ الرُّوحُ الْأَمِينَ، لے کے آنے والا جبریل روح الامین نے جبریل امین نے تے آیا کدے تے کیڑے دل تے آیا ہے؟ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ، تے اے دی زبان کیڑی ہے؟ قرآن دی زبان، قرآن اپنا تعارف آپ کرا رہے ہیں، قرآن تو دی زبان کیڑی ہے؟ تے قرآن اعلان کردہ ہے بِلِسَانٍ عَرَبِيٍّ مُبِينٍ، قرآن تسی دنیا تے آئے ہو تو اللہ نے نازل کیتا ہے تے اپنے محبوب پیغمبر دے سینے تے نازل کیتا ہے تے اس تو پہلے کتھے سو؟ تے قرآن اپنا تعارف آپ کروا رہے آئے، فرمایا بل ہوا قرآن مجید، تے اس سے واسطے بابا جاندے نا ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیاں، تے جنت دیاں ہو رہا تینوں ویخ کے نے کھل دیاں، جنت دیاں ہو رہا تینوں ویخ کے نے کھل دیاں،
مولا نے قسمت تیری چنگی بنائی تے قرآن آندہ ہے پہ آندہ کیے اللہ دے دربار اندر حاضر ہو جاندہ ہے نا تے اللہ دے دربار وچ آ کے قرآن آندہ ہے آخدہ اے رب تائیں